لیکن صدقے ونیا بلال تو اٹھے تے آکھے لا الہ الا اللہ محمد رسول اللہ بہتے پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ مسلمانوں جڈم بالے کندہ امیہ بن خلف سنیے آدھے بلالا جتنی ساڑے خدا ہند انہیں کو منی دا نبی جیرا محمد دا ربے ان کو چھوڑے دا نبی میں آدھا کلمہ چھوڑ دے آدھے ظالمان ناکھ جو چھوڑ دے اکھ گانڈا سونے محمد نل جوڑ دے ہیرا ہوں میں مول نہ مرسا تونے سر تھی ول 100 ٹکڑے اور فرید نہیں کوئی حاجت ہوں دیدار دے بکھڑے آدھے وے میں تلوار چلے ساں میں تندھڑ آنج کرے ساں گردن آنج کرے ساں تے کو جیندہ کائنہ چھوڑے ساں آدھے ظالماں جب تونے میں مریج ویساں سونے محمد دا نوکر لکھیج ویساں وہ جڈا تو تلوار چلے سے میں نارے مرے ساں اکھے ساں سیر لہو دی تومبڑی یار ہیرے دی کھان سیر نتیے فرید یہ یار ملے تاں بھی سستا جان نبی سہین دے رنگے ہوئے مجھے نہ تھی وہ گھڑی پئی بیٹھا تو آنکھنو زیادہ بحالے میں کو جو مائدہ 1 منٹ ہوتے نہ تھی وے جرا ٹائم دیتے نے جو جتنا دیر ذکر کرو شالا کرے سونا والے ٹھرین بیٹھے حضور کریم دے رنگے ہوئے جائیں ویلے بلال آکھے جو میں جیند گھولانٹا گوارا کرے ساں مدنی دا کلمہ چھوڑاں گوارا کہنا کرے ساں ہووے دشمن ہووے ڈاڑھا تے چپ کرے تھی سکدے بلا فرمائنے ظالم تکلیفاں دیندہ تتی ریت سمیندہ بدہ نچ میخاں مریندہ وزنی پتھر سینے تے رکھیندہ اتو کوڑے مریندہ صدقے ونیا بلال تو یا آہد آہد نارے مریندہ یا محمد محمد کریندہ فرمائنے حضرت بلال نارے پیا مریندے تے صدیق اکبر ٹردہ ٹردہ تے اتو آوے دے اے بھی حضور دا عاشق او بھی حضور دا عاشق نیرے ونتے فرمائنے بلالا او ظالم تکلیفاں دے دے تو نارے مریندی یارا اپنا او رب العالمین اپنا او رب رحمان و یارا ہوں کتا دلی دی بھی پہچانے تو دل وچ یاد منا اپنے آپ کو ظالم دی مار کنو بچا سائیں جی میں آکھیوں میں کرے ساں لیکن مسلمانوں جاڑا دوجھے دیارے صدیق اکبر لنگھن دیکھیں تا میں بلال کٹیندہ پہ تے محمد محمد پکریندہ پہ آپ نیرے گین فرمائنے یار تے کو جھلیا نمی وہ یار اللہ سین دل دے بھیتی جان دے دل وچ یاد کر ہی میں روخ دے ڈٹھے سے آدھے کیوں ابو بکر اتو اور وچو اور ہو جاواں بھلا ہو کے میں عاشق عشق دا کیوں چور ہو جاواں دیوانہ بیٹھے
نبی سیندے رنگے ہوئے آدھے یار ابو بکر تو بھی سچائیں تے میں بھی سچاں تو آدھی دل وچ یاد کر زبان کو تالا لا سیاں نہیں چھک دی میں مدنی دا شیکاں جیرے زبانوں کو جھاکن دلوں کو جھاکن انہاں کو منافق سدے دن جیرے زبان تے دل کو ہی کو مرتبہ دیں دن انہاں کو عاشق سدے دن مدنی دا عاشق سدواما دل وچ سرے وندارے لاما زبان کو تالا لاما نہیں چھک دی نہیں چھک دی ہمیں ظالم جتنی مرے سے میں تندارے مرے ساں اکھے ساں حلق پہ تیغ رہے سینے پہ جلاد رہے لب پہ تیرا کلمہ دل میں تیری یاد رہے آدھے مندارے مرے سان جند بھولے سان مدنی سیندہ میں کلمہ تا کائنا چھوڑے سان مسلمانو میں صدقے تھیواں جڑا صدیق اکبر ڈیٹھے ول مدنی دی بارگاہ وچ ونج رنے سرکار فرمائے صدیقہ آمیں میں محمد دی بارگاہ تے ول روندہ آمیں سبحان اللہ کو تے یہ گال پوری کرنا چاہے میرے نال جیمل جام صاحب فون کیتے نا تے آکے نسیں الحمدللہ خوشی ہے جو ایک علامہ صاحب بھی آوی ہے تے ایک نکڑا مولوی تو بھی ہے والا میں کھلیا میں کسی جیمل باہر دے آلے میں بیٹھے ہوئے نا والا اپنا جرا مولوی ہوئے ہوں دے توجہ گھٹ ہو دی ہونے ہی دسو جو میرا ٹائم چوکا ہو سے فرمائنے تیرے کتے گھنٹہ ہو سے انہاں کتے گھنٹہ ہو سے والا جیمل ایتھا ہی پہنچا کرا میں جاتے فرمائنے ہوں دے کتے آدھ گھنٹے تے تیرے کتے آدھ گھنٹے تے تمہیں سبحان اللہ نہ کرو تو ہوں دے وچو ٹائم گھٹاما چمائیں تے جاگر آکھو تا بلا سبحان اللہ زور دا کرو حضور درنگے ہوئے اللہ تعالیٰ سلامت رکھوے جھلال قسمت نہ عالم دینا آپ رج تینا کو سن میں گال مکندہ پہ سبحان اللہ زور دا کرو یہ گال مکمل چکر حضور سی فرمائے صدیق بھمیں جے جڑا لکھو بھی میرے سامنے تکان بھی روندہ لیکن آج کیوں روندہ کھڑی روتے دے کریمہ ایک حبش دا کالا بلالے جڑا عشق رکھی بیٹھا تے محمد دے نالے سیوں تکلیفاں دے دے اے محمد محمد دے نارے مرے دے صدیق اکبر فرمے دے قسم میں کو اللہ دی جڑا میں گال مکئیے میری دید جو پئیے رونگے رونگے میرے محمد دی داڑھی پس گئی جدہ صدیق حضور کو رونداری تھے او بلال دا رومن تا گوارا لجپال دا رومن کدہ گوارا کرے رہا صدیق اکبر اٹھن سرکار فرمائے یار کیڑے پیاویں دی آدھے محبوبہ تیرا رومن برداشت نہیں تھیندا ساری رقم لے ساں ساری جائیداد لٹوے ساں لیکن محبوبہ تیرا یار گھن بولتے تے کو ملے ساں فرمائے نے کلیہ تے کو گھنن نہ دے ساں جدہ یار میرے دی قیمت مقامی میرا ہی صحیح وچ رلاؤں یارو صدقے ونجا ایک مصر دا شہرے جتھاں کے روانج دیکھو حضور دا دیوانے اتھاں یوسف نبی وکدہ پہ تے بی بی زلیخا قیمت دین دی پئیے لیکن صدقے ونجا اتھاں رواج تائیں میں محبوب وکدن تے محب قیمت دین دن اے بازار محمد دے اتھاں محب وکدے وندن محبوب قیمتہ دین دے پہ حضور درنگے ہوئے جائیں ویلے حضرت بلال کو گھنن گے صدیق اکبر ان جیڑا کچھ منگے غلام دے بدلے غلام تے اتنی سونا سب کچھ دیتے جائیں ویلے صدیق اکبر ونین پن کافر ٹہکارا مارے آگے وہ ابو بکرہ وڈا تاجر ہمیں آج تانی تجارت گھاٹا نوی چاہتا پر یار آج جیڑا بلال خرید فرمائی ویندی وڈا گھاٹا چاہیے فرمائیں دے وہ ظالمہ تو تا سستا ویچی وہ تیری دے ظاہر تے نگاہ اسادی دی اندر تے نگاہ سونا غلام کھڑا دے دی او باروں حسینے اندروں پلی دے اے باروں کالا ہے
اندر جاتی پاک کملی والے نالی عشق حق تعالی نال بھی عشق دیکھانے چ رنگ دا کالا ہے پر اللہ والا ہے وہ تا سستا ویچی جا کہ ساری جائیداد دے ماں یار حضور دا گھیمتے بنیا حضور دے رنگے ہوئے گال مختصر کی تیم جائیں ویلے سرکار کنے پہنچے حضور لٹھے بلال دے تے بلال لٹھے لجپال دے یار آج 1400 سال دے بعد ایسے لٹھا کن سے حضور کو لیکن کی میں ٹھر دے بیٹھو دے سبحان اللہ کرنے بیٹھو اللہ ہمیشہ تو کو سلامت رکھے تے وہ خوش قسمت نام جڑے دے دے جو ہم لجپال نظر دہا فرمائے نے سرکار لٹھے حضرت بلال لٹھے لیکن جائیں ویلے دید حضور تے پئیے ول بے ہوشی تاری تھئیے حضرت بلال ڈہن پہلا میرے مدنی بھاجتے بھاکل پئیے جنہ ہوش ہے مدنی بھاکلی پیندل متھے تے بوساوی دے دل فرمیندن بلالا وڈے رکھ چاہتے نہیں میں محمد دی خاطر رکھ ڈٹھے سے آدھے کائنا عربیہ کائنا ڈکھڑے کھا کھا یار لدھو سے تے ڈکھڑے تھی سجائے اے جے کہے کو ڈکھڑے تو لکھاں سکھڑے گھول گھمائے آدھے کریمہ یہ میں کن پوچھ دی میں آدھا ڈکھیں دا کمال ہوئے سامے آمنا دا لال ہوئے زرینہ میں کوں والسیاں رانجتے ملال ہوئے شالا ہر ویلے محمد لجپال ہوئے اللہ حضور دے رنگے ہوئے بلال دی محبت دا صدقہ اپنے دل ویچ وی اللہ سی اوہو جہاں پیار دے اللہ سارے حاجی صاحب دی عمر دراز کرے انہاں دے بچیں دی عمر دراز کرے